لکھاری جناب مار منظور احمد سیال صاحب. معزز سامعین، اہل قلم دوست، تمام ادیب دوستان محبتاں بھرے سلام. مشاعرہ تو سن چکی ہو تقریباً سٹے جے سوتا پہ تساں دو سے سوتا بیٹھے ہو. اسی چند منٹ واسطے حاضری اس تو بعد سامنے استاد جی نیار صاحب دوستان صدراں دا جڑے دل وچ یاد علی نہیں، او دل گستان صدراں دا جڑے دل وچ یاد علی نہیں، راسی جا ویران و حشر تائیں جڑی کیتی آباد علی نہیں. دسے دور کنارے خیبر دے، دسے دور کنارے خیبر دے، جے تائیں آئی امداد علی نہیں، اس بشر دی قیداں کون مکائے جن کیتا آزاد علی نہیں. کہ اساں پیار پریت نو بھول گئے ہیں، اساں پیار پریت نو بھول گئے ہیں، خود غرضیاں دی قتلام دے وچ جیڑی گل تو رب تخلیق کیتا ہے گل لبدی نہیں انسان دے. تے ساڈے مردہ ویکھ ضمیراں نو، ساڈے مردہ ویکھ ضمیراں نو آئی غیرت سیال حیوان دے وچ. او اج کتے چور گلیندے ہن جند رول گئی ہے ارمان دے وچ. کہ چوکھا دھن لگدا آئی چٹے کاغذ تے. صحیح بڑا کوئی پڑھنے واسطے دے لائے پر عوام ستی پئی ہے. چوکھا لگدا آئی چٹے کاغذ تے لکھ ایک تحریر نہ سکیوں. نت دھوکھے کوڑ پلال تیرے دو فقط ضمیر نہ سکیوں. ہاتھ قلم تیرے ہائی لیکھاں دی، ہاتھ قلم تیرے ہائی لیکھاں دی، تو لکھ تقدیر نہ سکیوں. او کداں دل سیال نو تو دینا دے ایک تصویر نہ سکیوں. کہ تینوں کداں بھولایا ہے میں کملے تیری یاد تا دم دم نالے. بس تین دیاں فکراں کھاندیاں ہن کسے ہور دا کداں خیال ہے. او تیرے نال تے چاسے زندگی دی نہ رسیا کر لج پالے. اللہ جان دے تیریاں ادھراں تو ودا تنگ منظور سیال ہے. جی دوست صبح دے دوڑے سنیندے پئے نے تے انہوں ایک نویں صاحب دوڑے سنا بھی دو چار. کیوں دی ٹیک تے میں پرواز کیتی تلو تیراں دے چھنکاراں صاحب شکاراں. او دی ٹیک تے میں پرواز کیتی تلو تیراں دے چھنکاراں صاحب شکاراں. چھٹے تیر مینوں بھویں دید میری جدوں ویکھیا خود سرکاراں ہار سنگاراں. اوے ہر تیر تے میریاں بوٹیاں ہن، ہر تیر تے میری بوٹیاں ہن. ادے غیراں دے مسکاراں کئی فنکاراں. اوئی دلاش سیال دی تڑپ دی رہی ادے ہاسیاں دے کڑکاراں گل گلزاراں. کہ اکھیاں دے سنگن کے کریے، اکھیاں دے سنگن کے کریے. اکھی شیش محل تے ڈٹیاں موڑ نہیں ہٹیاں.
اکا بھول گیا یار اوقاتاں نو بہوں آسے پاسے وٹیاں موڑ نہیں ہٹیاں اس اکھ دی خاطر اکھ نہ رہی نہ ملیاں پیار نو کھٹیاں موڑ نہیں ہٹیاں نفرت دے سیال بھنور دے وچ نہ دور بھما تے سٹیاں موڑ نہیں ہٹیاں سائیں کہ ہر ناچ تے چانوا دا قتل کریں دا ہے توصیف ہے جمال سائیں ایسے شہراں دوستانوں ہر ناچ تے چانوا دا قتل کریں دا ہے اسے شگل وچ ملک مکاؤے دھوڑ اڈاؤے لکھاں مثالاں جگ دے وچ کئی انجے مثال بناؤے عرش ہلاؤے او ڈٹھے لکدے تارے بدلاں وچ ڈٹھے لکدے تارے بدلاں وچ اج سجن نقاب ہٹاؤے زلف کھنڈاؤے کالی زلف دے سیالہ کنڈلا وچ چن حسن دی لاٹ وکھاؤے کئی لٹکاؤے کہ پکھی دو ویکھتے رو پمنا پکھی دو ویکھتے رو پمنا رل چوگاں یار وٹاویں ناد اٹھاویں آ باندھن اجڑیاں گلیاں وچ میں اجڑے نو پرچاویں سوگ مناویں او کیڑے تخت نشین گدا کیتے آ مٹھڑے بول علاویں درد ونڈاویں جداں گزری سیال دے منہ نکلی اداں بک بک نیر وہاویں اڑتے جاویں آخری سائیں کہ دل لڑ گیا پار دے پتنا تے ہر پور نو ویدیاں رانا کوئی نہ بانا دل لڑ گیا پار دے پتنا تے ہر پور نو ویدیاں رانا کوئی نہ بانا پو پھٹن تو لیتے شام توڑی ساڈا پتنار ٹکانا عمر دا گانا او دی سکتو چن مجبور ہوتے اکھی وانگ سمندراں وانا سکنو سانا حسرت دے تاک ولاتے چن ادھی رات سیالہ ڈانا روندیا رانا